یا اللہ پاک کرم فرما، اسی جو حاضرین بیٹھے ہیں جو بیمار ہیں انہاں نو شفا عطا فرما، جنہاں دے کو عزیز و اقارب گھر دے وچ بچے اہل و عیال دے اندر کوئی بیمار ہے انہاں نو صحت عطا فرما، تندرستی عطا فرما۔ گناہگار ہیں میرے مولا کریم، پنجتن پاک دے صدقے میرے مولا کریم معاف فرما۔ یا باری تعالیٰ صراط مستقیم تے چلنا نصیب فرما، ہدایت عطا فرما، صحیح رستے تے چلنا نصیب فرما، گناہاں تو بچن دی توفیق عطا فرما۔ میرے مولا کریم کرم فرما، اپنے حبیب دی غلامی نصیب فرما، حضور دا سچا غلام بنن دی توفیق عطا فرما۔ یا باری تعالیٰ دین اسلام دا خادم بنن دی توفیق عطا فرما۔ یا باری تعالیٰ کرم فرما، اسی جو دکھ لے کے بیٹھے ہیں میرے مولا اے دکھ دور فرما، جو غم لے کے بیٹھے ہیں وہ غم دور فرما، جو پریشانیاں لے کے بیٹھے ہیں وہ پریشانیاں دور فرما۔ یا باری تعالیٰ کرم فرما، یا رب العالمین مہربانی فرما، کرم فرما، کرم فرما، کرم فرما، نظر کرم فرما۔ یا باری تعالیٰ اپنی شان کریمی دے مطابق کرم فرما۔ یا باری تعالیٰ سانو منگن دا ول بھی نہیں آمدا، میرے مولا تو عطا کرن والا ہیں، کرم فرما، جو ساڈیاں کمیاں ہیں وہ سب دور فرما۔ جنہاں کول اولاد نہیں انہاں نو اولاد عطا فرما، جنہاں دے رزق وچ برکت نہیں انہاں دے رزق وچ برکت عطا فرما، جو مقروض ہیں انہاں نو قرضیاں تو نجات عطا فرما۔ یا باری تعالیٰ جو کسے بھی پریشانی دے وچ مبتلا ہے سب دیاں پریشانیاں دور فرما، عالم اسلام دی خیر فرما، ملک پاکستان دی خیر فرما، کرم فرما، کرم فرما۔ پوری دنیا دے اندر مسلمان جتھے بھی مظلوم ہیں میرے مولا انہاں دی مدد فرما، کرم فرما، کرم فرما۔ گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ، تو راسانی نہ شد پیدا نہ در دنیا نہ در عقبا، تو ہی در گراں یکتا شفاعت یا رسول اللہ۔ شہاب کس نوازی کن طبیبہ چارہ سازی کن، دوائے درد اسیانم شفاعت یا رسول اللہ۔ کسوری راہ حضوری کن، دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔